السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. حق نواز گولڈ چینل میں خوش آمدید. میں غلام حیدر. ملک شہادت علی طاہر کی ایک نظم حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کی شان میں روشن کردار معاویہ دا, یہ 7 اکتوبر 2010 خان پور کٹورا میں پڑھی گئی تھی. تو سماعت فرمائیں ملک شہادت علی کی ایک نظم. ہماری ویڈیو کو لائک کریں اور ہمارے چینل کو نئے دوست سننے والے سبسکرائب کریں, کمنٹ میں ہمیں بتایا کریں. جزاک اللہ. سماعت فرمائیں. روشن کردار معاویہ دا, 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 تاریخ دے وچ ہر بار آیا اس وقت میرا کردار معاویہ دا, روشن کردار معاویہ دا, تاریخ دے وچ ہر بار آیا روشن کردار معاویہ دا, تاریخ دے وچ ہر بار آیا روشن کردار معاویہ دا, تاریخ دے وچ ہر بار آیا میدان دے شیر جلال آیا, میدان دے شیر جلال آیا, اسلام دا ہار سنگار آیا روشن کردار معاویہ دا, روشن کردار معاویہ دا, تاریخ دے وچ ہر بار آیا میدان دے شیر جلال آیا, میدان دے شیر جلال آیا, روشن کردار معاویہ دا, تاریخ دے وچ ہر بار آیا روشن کردار معاویہ دا, تاریخ دے وچ ہر بار آیا روشن کردار معاویہ دا, تاریخ دے وچ ہر بار آیا روشن کردار معاویہ دا, تاریخ دے وچ ہر بار آیا او جنو آقا پاک امین آکھے, آقا آپ امین آکھے, جنو آقا پاک امین آکھے, نال جبرائیل امین آکھے, نال جبرائیل امین آکھے, نال جبرائیل امین آکھے, کاتب قرآن مقدس دا, کاتب قرآن مقدس دا, قرآن دا پہرے دار آیا, کاتب قرآن مقدس دا, قرآن دا خدمت گار آیا روشن کردار معاویہ دا, تاریخ دے وچ ہر بار آیا روشن کردار معاویہ دا, عالم اسلام دا چارا اے جس عالم اسلام دا, عالم اسلام دا چارا کردار معاویہ دا, تاریخ دے وچ ہر بار آیا تاریخ دے وچ ہر بار آیا میرے آقا پاک دعا کیتی منظور, میرے آقا پاک دعا کیتی
فوراً منظور خدا کیتی میرے آقا پاک دعا کیتی میرے آقا پاک دعا کیتی میرے آقا پاک دعا کیتی فوراً منظور خدا کیتی فوراً منظور دعا کیتی جنو ہادی مہدی سیا کے جنو ہادی مہدی سیا کے جنو ہادی مہدی سیا کے محبوب دا خدمت گارا روشن کردار معاوی عطا تاریخ دے وچ ہر بار آیا روشن کردار معاوی عطا تاریخ دے وچ ہر بار آیا جڑا اٹھیا عرض ستان وچوں اوے جڑا اٹھیا عرض ستان وچوں گیا لنگ جاپان ایران وچوں حسنین علی دیا بیٹیاں نے
تاریخ دے وچ ہر بار آیا روشن کردار معاوی عطا تاریخ دے وچ ہر بار آیا رب بخشیا رب سوایا ہے جس کافراں نو تڑپایا ہے جس کافراں نو تڑپایا ہے جس کافراں نو تڑپایا ہے جڑا حاکم انی برساں دا جزاک اللہ ویور صاحبی آپ نے ملک شہادت علی طاہر کی ایک نظم سماعت کی شان حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کی شان میں روشن کردار معاویہ دا تو انشاءاللہ نئی نظم کے ساتھ نئی ویڈیو کے ساتھ پھر حاضر ہوں گے اپنی دعاؤں میں یاد رکھیں جزاک اللہ خدا حافظ